محمد عربی دے در دی گال اے پیغام سینیاں دے اندر محفوظ کرو آج دے دور دی اشد ضرورت ہے آج دے دور دے اندر طرح دے فتنے آ گئے طرح دے گالیں کوئی فضیلتاں دے نہ دے کوئی نمبران دے نہ تھے عوام کو گمراہ کرن دی کوشش کریں احباب اسا حضور نبی رحمت لجبال آقا جنہ کو اعلان فرما دیتا جنہ کو اپنے دامن کے اندر جگہ دیتی ہے چاہے وہ گھرانے آلے ہیں چاہے وہ حضور دے یارانے آلے ہیں پر ساریت کامل ایمان ہے ایکان ہے اگر صحابہ دی گال آوے سنی والی گردن جھکاوڑا لے محمد دے گھر دی گال آوے سنی والی گردن جھکاوڑا لے وَمَن مَاتَ عَلَىٰ حُبِّ آلِ مُحَمَّدٍ مَاتَ شہیدہ جو بھی بندہ نبی رحمت لجبال آقا دی آل دی محبت گھن کے دنیا تو ٹر گیا شہادت درجے تے فائز ہو گیا شہید واسطے نبی رحمت لجبال آقا فرمایا شہید دا پہلا قطرہ